ایک جملہ سنو میرا. حضور خواجہ حمید الدین سیالوی نے اپنی زندگی دے آخری ایام وچ ایک پمفلٹ جاری کیتا ہے آستانے دی طرف. وہ سارے مریداں دے گھر وچ ہونا چاہیے تے جے گھر وچ نہ لیندے تے اپنی مسجد وچ وڈا سارا چھپا کے لاؤ کہ او اصل دے اندر اہل سنت و جماعت واسطے انجے جویں کرونے دی ویکسی دیا. بابیاں اپنی آخری زندگی وچ کرونے دی ویکسین انہاں دے ہوندیاں کرونا آیا. دوجا کھگ والا کرونا نہیں ہے جڑا مذہبی کرونا ہوندا ہے بغض صحابہ والا یا بغض اہل بیت والا. او دا سائیاں ویکسین تیار کیتی ہے تو تے لگی او تو لا لیا اج تے ٹوٹیاں نے تے اوتے لا دے تاکہ جڑا وضو کردا پیا ہوئے اوندا زہر بھی پاک ہوندا رہے تے جڑی کو اندر پلیدی سو بھی چڑھدی ہے. جلدی سمجھ آئی. یہ بندے آندے نے بابے کی شے ہوندے نے. میں کہ بابا او ہوندا جڑا آن والیاں نسلاں دے اندروں بھی پلیدی کڈ جائے. آئی بات سمجھ آئی ہے کہ نہیں؟ تو اے میں تانوں سبق پڑھاندا پیا. تقریراں میرے تو سارے علماء اچھی کردے نے. میں تو ایڈا مطلب لیکن میرے کو تبلیغ ہے جڑی میں تانوں دسی جانا اس طرح جس مولوی مسیح تے رکھنا ہوئے انہوں بکھایا کرو مولوی جی ایدے اتے تہاڈا اتفاق ہے جڑا پیر حمید الدین سیالوی صاحب لکھے ہے جو آتے ٹھیک تو نہ کہ مسلے تے کھلو جو آکے اے جڑا لکھے ہے میں یہ نہیں مندا تے اودے پیچھے نماز نہیں ہوندی. جڑا پیر آکھے پیر کہ جی میں سنی ہاں تو نہ کہ با جو خواجہ صاحب نے لکھیا ہے سبحان اللہ اے 16 نے صحیح اندے اتے راضی ہیں. جو آکھے راضی ہیں تو دے پیر ہونتے اسی راضی ہیں. جو آکھے نہ نہیں اندے وچ کچھ شکا صحیح نہیں تے تسی سمجھ لوے آئے گی نہ جراثیم لگے. ہن مسئلہ سمجھ آیا کہ نہ؟ جن وجہ سمجھ نہیں آئی وہ مربوڑا پنچھی ہے تے یا وہ سمجھ لینا نہیں چاہتا. بھائیا ستیہ اور عقیدہ اس زمانے میں اپنا عقیدہ بچا جانا کمال ہے. اور بابیاں دے نال ران دا فائدہ ہے عقیدہ بچ جاتا ہے. عزیزاں نے من صحابہ کرام بیٹھے خارج رسول